الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي شرح لي صدري ويسر لي أمري ربي زدني علما ربي زدني علما ربي زدنا علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق اللہ العظیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد بے حد و بے حساب درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے میرے بھائیو اور میرے برادر، اللہ احکم الحاکمین نے اس دنیا ہستی دے اتے کم و پیش 1,24,000 پیغمبرانو مبعوث فرمایا۔ جناب آدم آئے، دنیا تو آ کر کے چلے گئے، نبیاں والا دنیا تے آن والا سلسلہ جاری رہا، جان والا سلسلہ جاری رہا۔ جناب ابراہیم آئے، کلیم اللہ آئے، ذبیح اللہ آئے، اسی طرح عیسیٰ آئے، موسیٰ آئے، یعقوب تے یوسف بھی آئے۔ اسی طرح رب العالمین نے اپنے پیغمبرانو اس دنیا دے اتے بھیجیا کہ جا کے اپنی اپنی امت دی اصلاح کرو اور انہاں نو رب دا در وہاؤ۔ آخری پیغمبر خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دنیا دے اتے کلیا کہ جا کر کے لوکاں نو ایک رب دی دعوت دیتی جائے۔ کوئی بتاں نو پوجدا نظر آ رہا ہے، کوئی جناب کسے نو رب منی بیٹھا ہے، کوئی کسے نو رب منی بیٹھا ہے۔ اینا ساریاں نو میرا سونیا محبوبہ ایک رب دی دعوت دے اور اینا نو دس دیو کہ کوئی الہ اللہ تو علاوہ نہیں۔ ماشاءاللہ تسی بیدار بیٹھے ہو، انشاءاللہ الرحمن مختصر وقت دے اندر مختصر ٹائم دے اندر اپنی بات نو اختتام دے والے لے جاواں گا۔ میری دعا ہے کہ اللہ میں جو کچھ بیان کراں مینوں صحیح معنیاں دے اندر
بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اور تسی جننے آئے بیٹھے ہو ماشاءاللہ، اللہ میرے سمیت تو سانو سارے انو او دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو اور میرے برادر، اے جڑا مہینہ گزر رہا ہے عربی سال دا اے آخری مہینہ ہے، ذی الحج آخری مہینہ۔ اس ذی الحج دے اندر اے رب العالمین نو بڑا ہی پیارا مہینہ لگدا ہے۔ اسی طرح اس مہینے دے اندر قربانی بھی ہے، حج بھی ہے۔ اسی طرح اس مہینے دے اندر اسلام دے دو چودھری لمبردار سرمایہ دار جنہ دیاں محنتاں کوششاں کاوشاں دی وجہ تو اج اسی مسلمان بیٹھے ہیں، اونا دیاں شہادتاں بھی نے دو۔ میں انشاءاللہ تواڈی اصلاح اور اپنی اصلاح اسلام دے مطالعہ دے نال کرنا چاہواں گا۔ میرے بھائیو میرے برادر، آئیے نہ ذرا غور فرمانا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں جیڑیاں گلاں نے انج نے جویں قرآن ہے، نہ قرآن دے اندر شک ہے نہ میرے پیغمبر دیاں باتاں دے اندر شک ہے۔ قرآن بھی وحی ہے، میرے پیغمبر دیاں باتاں بھی وحی نے۔ اسی آقا علیہ الصلوۃ والسلام دیاں باتاں تے بھی یقین رکھن والے ہیں۔ میرے آقا حق آندے نے، سچ آندے نے۔ آئیے نظر غور فرمانا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، آواز نہیں آئی۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے سونے محبوبہ اعلان فرما دے وہ اللہ جی کی آرڈر ہے، اللہ جی کی حکم نے، اللہ جی کی دسنا چاہن دے ہو۔ اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اتے قرآن نازل ہو رہا ہے۔ والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ساڈا پیغمبر، ساڈا نبی، ساڈا محبوب اونی دیر بول دے نہیں جے جنی دیر وحی نہ آسمانہ تو آ جاوے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے احد پہاڑ دی ولے جا رہے نے، احد پہاڑ تے جا رہے نے، نال صدیق بھی نے، ابو بکر صدیق بھی نے، نال عمر فاروق بھی نے، نال جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال میرے آقا دے یار نے تے جناب میرے آقا علیہ الصلوۃ والسلام احد پہاڑ دے اتے چلے گئے تے احد پہاڑ نے انج کر کے ہلنا شروع کر دیتا، لرزنا شروع کر دیتا، احد دے اندر زلزلہ آ گیا۔ میرے بھائی میرے برادر، میں اے دسیا میرے آقا دیاں گلاں انج نے جویں قرآن دیاں ایتاں نے۔ حضرات احد اپنی جناب اوقات وکھان لگ پیا، اپنا آپ وکھان لگ پیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے اپنی ایڈی زمین تے ماری، اپنی ایڈی احد تے ماری تے نال میرے آقا فرماندے نے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ۔
میرے آقا فرماندے نے احد تینوں نہیں پتا تیرے تے ایک نبی سوارے یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اوے احد تو نہیں جاندا تیرے تے صدیق سوارے یعنی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نال کی فرمایا اثبت احد فانما علیک نبی و صدیق و شہیدان. اے احد تیرے تے ایک نبی سوارے ایک صدیق سوارے تے دو شہید سوار نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے شہید آکھیا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو آکھیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے شہید اونا دی زندگی دے اندر ہی اونا نو بشارت دیتی تے نال عثمان غنی رضی اللہ تعالی عنہ عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے بھی شہادت دی بشارت دے دیتی. حضرات میں یہ دسنا چاہنا وا کہ میرے نبی دیاں گلاں اللہ نے حرفن کنج پوریاں کیتیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں گلاں رب العالمین نے حرفن کنج پوریاں کیتیاں نے. میں تانوں دسیا ان هو الا وحی یوحا. میرے نبی دیاں گلاں انج نے جویں قرآن دیاں آیتاں نے. میرے پیغمبر اللہ دے حکم تو بغیر بول دے ہی نہیں. میرے پیغمبر اللہ دے حکم تو بغیر کچھ آم دے ہی نہیں. میرے پیغمبر رب العالمین نے جو دسنا ہے اوہی آکھنا ہے. نہ کوئی وعدہ تے نہ ہی گھاٹا. اللہ رب العالمین دے تابعدار پیغمبر نے انبیاء تے ہوندے ہی اللہ دے تابعدار ہیں. میں تو تے نہیں نا مسلمانی دا نام لے کے جناب لگے پھرنے ہاں. نا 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 ان هو الا وحی یوحا. اوے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. دل نبی دے پیار کولوں رج دئی نہیں. اینا سونا اس جگ وچ لب دئی نہیں. اللہ اللہ اللہ. میرے بھائی میرے برادر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کیڑے صحابہ جنہ صحابہ نے میرے تیرے واسطے دین واسطے میرے تیرے تک دین واسطے دین پہنچان واسطے قربانیاں دتیاں نے. جنہاں نے اپنے مال دیتے نے اپنیاں جاناں دتیاں نے اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے نے اپنیاں اولاداں پیش کیتیاں نے اپنے کاروبار پیش کیتے نے. اللہ اللہ کیڑے صحابہ جنہاں دی میں گل کرنا چاہنا وا. اللہ دا قرآن اعلان فرما رہا ہے رب العالمین دا قرآن ہے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد محبت دے نال بیٹھنا ہے. انشاءاللہ قرآن حدیث دیاں گلاں گون گیاں. اہل حدیث دا سٹیج ہی انہوں آکھیا جاندا ہے جدے اتے یا قرآن پڑھیا جائے یا مدینے والے دا فرمان پڑھیا جاوے. میرے بھائی میرے برادر رب العالمین اپنے پاک قرآن دے اندر اعلان فرما رہے نے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد قرآن غور کریں. اللہ فرماندے نے سونیا محبوبہ اعلان فرما دے وہ جناب جیڑے بندے صحابہ دیاں گستاخیاں کر دینے جیڑے بندے دنیا دے اتے رہ کے صحابہ نو برا بلا آن دینے او یارو اونا نو اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے. اونا نو اپنے ایمان دا جائزہ لینا چاہی دائے. اونا نو اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے. اسی کنہ غستیاں دے بارے جناب بول رہے ہیں. اللہ اللہ اللہ
اللہ میرے بھائی میرے برادر اے قرآن میرے آقا تے نازل ہو رہا ہے اللہ فرماندے نے سونیا محبوبہ اعلان فرما دے وہ اللہ جی کی آرڈر ہے اللہ جی کی حکم ہے اللہ جی کی دسنا چاہندے ہو لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ اللَّهُ سَكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا قرآن میرے آقا دے صحابہ دے اتے میرے آقا نو وحی کر دیتا جاندہ ہے اگلا مقام میرے آقا علیہ السلام دے صحابہ دے بارے جناب جڑے بندے گلاں کر دینے انہاں نو اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے اللہ پاک تیئے سپارے دے اندر آخری پاؤ دی پہلی سورت بینہ رب العالمین اپنے پیغمبر نو اعلان فرما رہے نے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے محبوبہ اعلان فرما دیو اللہ جی کی آرڈر ہے اللہ جی کی حکم ہے اللہ فرمان دینے رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ سونے محبوبہ اسی تو ہاڑے صحابہ تے راضیاں تسی بھی راضی ہو جاؤ میرے بھائی میرے برادر میرے پیغمبر دیاں گلاں رب العالمین نے کنج سچیاں حرفن کنج سچیاں کیتیاں احد پہاڑ دی چوٹی تے میرے آقا نے دا چڑھیا ہے عمر بھی نال نے عثمان بھی نال نے ابو بکر بھی نال نے نال میرے آقا نے احد دی بلندیاں تے چڑھے نے اوے احد پہاڑ نے لرزنا شروع کی تا میرے آقا نے ایڑی ماری فرمایا اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا اوے احد تینوں نہیں پتا تو نہیں جاندہ تیرے اتے ایک نبی سوارے یعنی محمد الرسول اللہ ایک صدیق سوارے یعنی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وشہیدان تیرے تے دو شہید نے عمر عثمان جے زندگی نے میرے آقا نے انہاں نو شہادت دیاں بشارتاں دے دیتیاں اللہ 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 اے مہینہ اسلامی سال دا آخری مہینہ ذی الحجہ پہلا محرم نے تے آخری ذی الحجہ میرے آقا علیہ السلام دیاں گلاں رب العالمین نے حرفن انج پوریاں کیتیاں آقا علیہ السلام دے صحابہ دے جیڑے جناب گستاخیاں کر دینے میں اونا نو بار بار آنا اپنے ایمان دا فکر کرو کیڑے صحابہ دی تسی جناب اپنا گستاخیاں کر دیو میرے آقا علیہ السلام دیاں جنہ تابعداریاں کیتیاں میرے آقا علیہ السلام دے سجے کھبے کھلون والے صحابہ دین دے پہرے دار صحابہ دین دے خادم صحابہ دین دے نوکر صحابہ آقا علیہ السلام دے پیروکار صحابہ اپنیاں جانا پیش کرن والے صحابہ اپنے مال پیش کرن والے صحابہ اپنے جناب تن من دن دی فکر نہ کرنے والے صحابہ میرے آقا علیہ السلام نے دین دی دعوت دیتی تے صحابہ نے کلمہ پڑھیا اونا دے اندروں دو صحابی
ایسے نے جنہ دی شہادت جناب ذی الحج دا مہینہ ہے، ایک 18 ذی الحج نو شہید ہوئے نے، ایک 27 نو شہید ہوئے نے، زخمی 27 نو نے تے یکم محرم نو شہادت ہے۔ میرے آقا نے احدی چوٹی تے کھلو کے دعا نو شہید آکے ہے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر اونا دین دی تعلیم سکھی، آقا دی تابعہ داری کی تے میرے تیرے تک دین پہنچیا، میں تو دین دے تابعہ دار بن گئے۔ کیڑے صحابہ صاحب دل بڑی پیاری ترجمانی فرماندہ ہے، آمدہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، اوہ نبی دیاں فوجاں قطارام دے ساتھی، او لیلان دے ساتھی، نغاران دے ساتھی، او سفر و حضر تے غاران دے ساتھی، او سفر و حضر تے غاران دے ساتھی، نبی جی دے سونے دوارے دے ساتھی۔ اللہ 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 خدا دی قسم نبی دے صحابانو جو مندہ بول دے، اوہ نبی دے صحابانو جو مندہ بلاسی، خدا دی قسم او جہنم نو جاسی۔ اللہ اللہ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میرے دوویں صحابہ شہید نے، عمر عثمان زندہی نے، نال نے تے میرے آقا نے شہید آکے ہے۔ میرے بھائی میرے برادر ذی الحج دی 18 ہیں۔ اللہ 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 سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، کون عثمان نے؟ دماد رسول، میرے آقا دیاں 2 بیٹیاں سیدنا عثمان دے نکاح دے اندر۔ عثمان غنی کون نے؟ حیات پیکر عثمان۔ کون عثمان ہے؟ میرے آقا علیہ السلام دے نال بڑیاں محبتاں کرنے والا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا علیہ السلام دیاں 2 بیٹیاں عثمان دے نکاح دے اندر نے۔ اللہ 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 میرے بھائی میرے برادر کون حیا دی جے گل آئیے، صحیح مسلم دی اے روایت ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام حجرہ عائشہ دے اندر موجود نے۔ اللہ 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 میرے بھائی میرے برادر میرے آقا علیہ السلام حجرہ عائشہ دے اندر موجود نے۔ دروازہ کھٹکھٹایا جاندہ ہے، آقا علیہ السلام فرماندے نے، نی عائشہ پیارییں ویکھ دروازے تے کون آیا ہے؟ جناب دروازے تے ویکھیا جاندہ ہے، سیدہ فرماندیاں نے اللہ دے نبی جی میرا بابا ابو بکر آیا ہے۔ آقا فرماندے نے آن دیاں اجازتاں نے، ابو بکر آ کے بیٹھ گئے نے، ابو بکر آ کے بیٹھ گئے نے، آقا دی پنڈلی تو کپڑا ہٹیا گویا ہے، میرے آقا اسی حالت دے اندر بیٹھے نے۔ جناب کچھ دیر گزری، دروازہ کھٹ گیا، آقا فرماندے نے نی عائشہ پیارییں ویکھ دروازے تے کون آیا ہی؟ عائشہ فرماندیاں نے دروازے تے ویکھیا، اللہ دے نبی جی دروازے دے اتے عمر آئے نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دروازے تے آئے نے۔ آقا فرماندے نے نی عائشہ آن دے، عائشہ آن دے عمر نو، عمر آ کے بیٹھ گئے نے۔ تے کچھ دیر گزری دروازہ کھٹکھٹایا جاندہ ہے۔ حضرات میں اے دس رہا عثمان باحیائے، اللہ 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 میرے بھائی میرے برادر دروازہ کھٹکھٹایا، سیدہ عائشہ صدیقہ طیبہ
طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دروازے تے گئیاں نے۔ اللہ دے نبی جی دروازے تے عثمان ذوالنورین آئے نے۔ آقا فرماندے نے نی عائشہ پیاری کھلو جا، ٹھہر جا، صبر کریں۔ آقا علیہ السلام نا جلدی جلدی سدھے ہوئے نے، اپنی پنڈلی والا کپڑا سدھا کیتا ہے، اپنی پنڈلی دے اتے کپڑا کیتا ہے تے آقا فرماندے نے نی عائشہ آؤن دے عثمان آئے نے رضی اللہ تعالی عنہ۔ حضرات میں دس ایریا وا میرے آقا علیہ السلام نے ابو بکر نو بھی آؤن دیاں اجازتاں دے دتیاں نے، عمر نو بھی آؤن دیاں اجازتاں دے دتیاں نے۔ گل رہ گئی عثمان دی باحیا آدمی ہے۔ حضرات عثمان آئے نے، میرے آقا سدھے ہو گئے نے، پنڈلی والا کپڑا سدھا کر لیا ہے۔ جناب انہاں آقا علیہ السلام دے نال گفتگو کیتی، گلاں کیتیاں تے چلے گئے نے۔ واہ میں صدقے تے قربان جاواں اماں تیری نصیباں تو مقدراں تو شان تو مقام تو۔ جیویں ہی اے صحابی گئے نے نا سارے ہی تینوں یار تے اماں جی اللہ دے نبی دے کول آ گئیاں نے، آ کے آندیاں نے اللہ دے نبی جی ابو بکر آئے، میرے ابو آئے، تسی اسے حالت چ بیٹھے رہے جس طرح بندہ اپنے گھر دے اندر جناب بالکل پرسکون بہ جاندا ہے۔ اللہ دے نبی خاموش نے۔ عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی عمر آئے، تسی اسی ہی طرح بیٹھے رہے۔ اللہ دے نبی جی عثمان آئے تے تساں آکھیا ٹھہر جا، تسی جلدی نال اپنے کپڑے سدھے کیتے۔ ایک ہی معاجرہ ہے، شان اونا دی بھی بڑی آلہ ہے، شان عمر دی بھی آلہ، ابو بکر دی بھی آلہ۔ آقا فرماندے نے نی عائشہ پیاریے جنہ بندیاں تو جس بندے تو عرشاں دے نوری فرشتے حیا کرن میں محمد او دے تو کنج نہ حیا کراں صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائیو اور میرے برادر آئیے نہ ذرا غور فرمانا، میرے آقا علیہ السلام قیامت دیاں نشانیاں پیشین گوئیاں فرما رہے نے۔ میرے آقا علیہ السلام دس رہے نے تے انج کر کے نا اگوں دی ایک صحابی گزردا ہے۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ او جڑا بندہ جا رہا ہے اے جناب جدوں جناب لوگ کی حق تے نہیں رہن گے گمراہ ہو جان گے، قیامت دے قریب اے بندہ حق تے رہے گا۔ ایک صحابی کول بیٹھے نے، وہ جلدی جلدی دے نال جا کے جناب چادر لپیٹی ہے، لا کے منہ ننگا کر کے آقا علیہ السلام دی طرف کیتا۔ فرمایا آقا جی اے بندہ، فرمایا ہاں اے بندہ۔ آقا جی عثمان، فرمایا ہاں عثمان۔ حضرات میرے آقا علیہ السلام نے عثمان نو حق والیاں دے اندر شامل کیتا تے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ خطیب عرب و عجم او اپنی تقاریر دے اندر آکھیا کردے نے کہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو اللہ دے نبی نے 22 وار جنت دی بشارت دیتی۔ کنی وار؟ 22 وار، 22۔ میرے آقا علیہ السلام نے جنت دی بشارت دیتی تے جناب 18 ذی الحج تے میرے آقا علیہ السلام دا دماد عثمان رضی اللہ تعالی عنہ انج کر کے جناب جمعہ دا دینے جمعہ پڑھان واسطے ممبر تے آئے نے۔ سارے جناب منافقین اینا سازشاں کیتیاں نے حضرت عثمان دے بارے کہ اسی عثمان نو جناب پریشان کرنا ہے۔ جمعے دے اندر ہی ایک گندہ کھڑا ہوندا ہے، آمدہ عثمان انصاف کریا کر، عدل کریا کر۔ حضرت عثمان فرماندے نے جے کوئی ایسی گل ہے تے میرے نال بادو کریں، بیٹھ جا، بیٹھ جاندا ہے۔ دوسرا کھڑا ہو جاندا ہے، مجمع دے اندر جناب رولا پہ جاندا ہے، مجمع دا دھیان اور لامے
چلا جاندا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو جمعے دے دوران جناب پتھر مارے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بے ہوش ہو جاندے نے، خیمے دے اندر پہنچایا جاندا ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو بے ہوش ہو گئے نے تے جناب خیمے دے اندر اونا دے حجرے دے اندر اونا دے مکان دے اندر اونا دے جناب بادشاہی پروٹوکول دے اندر پہنچایا گیا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی عثمان رضی اللہ تعالی عنہ پریشان نے، اے جناب میرے عثمان دے بارے سازشاں شروع کر چھڑیاں نے۔ اللہ اللہ اللہ، سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے خلاف انہاں نے بڑیاں سازشاں کیتیاں نے۔ بہرحال ٹائم دی کبھی کمی دے کے پیش نظر رکھ دیا ہویا، ٹائم دی کمی ہے انہوں مد نظر رکھ دیا ہویا، مختصر دسنا وا سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ نو انہاں باغیاں نے انہاں ظالمان نے گھر دے اندر بند کر دیتا۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کرن دے پروپوگنڈے کر رہے نے۔ اور دنیا جگان دے لوگوں کون عثمان ہے جنہیں جناب میرے آقا نے فرمایا کہ جنت قبرستان جنت البقی قبرستان دی جگہ کاٹے کیڑا بندہ جڑا لے کے دوے گا۔ امیر المؤمنین سیدنا عثمان نے آکھا اللہ دے نبی جی میں لے کے دینا۔ کون عثمان ہے؟ مسلمانہ واسطے پانی دے کنویں دا انتظام نہیں، بحر روما پانی دا کنواں خرید کر کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے مسلمانوں نے دیتا۔ اللہ اللہ اللہ، مسجد نبوی دی جگہ کٹ گئی۔ میرے آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا مسجد دی جگہ لے کر کے دوے؟ امیر المؤمنین سیدنا عثمان فرماندے نے اللہ دے نبی جی میں مسجد دی جگہ لے کے دینا۔ حضرات اے اوہی عثمان نے جدے تے مدینے دیاں گلیاں تنگ کر دیتیاں گئیاں نے، اے اوہی عثمان نے جنہاں نو جناب باغیاں نے گھر دے اندر محصور کر دیتا ہے۔ اکثر صحابہ حج نو گئے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا عثمان نو فرمایا عثمان ایک تینو اللہ ایسی قمیض پہنان گے اونوں نہ لائیں، او تینو بڑے لوگ لان گے۔ او جناب اے اوہی قمیض ہے سلطنت دی بادشاہت دی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ گھر دے اندر ہی باغیاں نے محصور کر دیتا ہے۔ جناب گھر دا کیرا لا لیا ہے، انہاں بے ایماناں نے انہاں ظالماں نے آرڈر کر چھڑے نے کہ عثمان مسجد نبوی دے اندر نہیں آ سکدا، عثمان مسجد دے اندر نہیں آ سکدا۔ ایتھوں ایتھے ہی بس نہیں، ظلم دی انتہا ایتھے ہی ختم نہیں۔ انہاں نے آکے جناب عثمان مدینے دیاں گلیاں چ نہیں آ سکدا، عثمان دے گھر کوئی چیز نہیں جان دیواں گے۔ او یارو نوجوان بیٹھے ہو، بزرگ بیٹھے ہو، 80-82 سال دا بابا وڈیری عمر ہے تے انہاں ظالماں نے پانی بھی بند کر دیتا ہے، باہر نکلنا بھی بند کر دیتا ہے۔ او مسجد جڑی جگہ آپ خرید کے دیتی ہے او جگہ دے اندر 2 رکعتاں سجدے کرن بھی نہیں دیندے، 2 رکعتاں پڑھنے بھی مشکل ہو گئے نے۔ امیر المؤمنین سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے داماد نے 2 بیٹیاں میرے آقا دیاں عثمان دے نکاح دے اندر۔ حضرات عثمان رضی اللہ تعالی عنہ نو انہاں باغیاں نے انہاں بے ایماناں نے انج کر کے محاصرہ کردہ کیتا ہے۔ 1 نہیں 2 نہیں 4 نہیں 10 سال 4 نہیں 20 نہیں بلکہ 40 دن گزر گئے نے۔ عثمان نو پانی دا کوٹ نہیں پہنچیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی نے حضرت علی نو آکھیا پانی پہنچاؤ۔ حضرت علی مشکیزاں لے کے پانی لے کے آ رہے نے۔ انہاں بے ایماناں نے انہاں ظالماں نے انج کر کے نیزے دی نوک دے نال مشکیزاں پھوڑ دے
دیتا ہے, پانی جناب رڑ جاندہ ہے. ایتھے ہی بس نہیں, حضرت علی نے اپنی تلوار نیام چو باہر نکالی. حضرت عثمان فرماندے نے علی جی نہیں انج نہیں کرنا, میں مدینے دے اندر مدینے دیاں گلیاں دے اندر خون نہیں ویکھ سکدا, مدینے دیاں گلیاں دے اندر لڑائیاں نہیں ویکھ سکدا. علی جی لڑائیاں نہیں کرنیاں, علی جی لڑنا نہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی اج 40 دن گزر گئے نے, وڈیری عمر دا بابا سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کوئی شے کھادی پیتی نہیں, روزے رکھی جاندے نے. آندے نے اپنی بیوی نائلہ نو آج میں پھر روزہ رکھن لگا ہاں. 40 دن گزر گئے نے, گھر کھان نو شے کونی, پانی دا گھٹ بھی نہیں پیتا, تے آندے نے جناب میں پھر روزہ رکھن لگا ہاں. اما جی نائلہ آندیاں نے رہن دے وہ آج روزہ نہ رکھو. آندے نے نہیں نہیں میں روزہ رکھنا ہے. اور جناب خواب دے اندر مفسرین لکھ دینے کہ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی ملے. دوسری روایت دے اندر آندا ہے نال صدیق بھی نے نال فاروق بھی نے. میرے آقا فرماندے نے عثمان بڑے دن گزر گئے نی دنیا تے روزے رکھ دیاں, عثمان اج دا روزہ میں محمد دے کول افطار کرنا ہی. اللہ اللہ میرے بھائی میرے برادر, جس بندے نے کنواں بھی آپ خرید کے دتا ہوئے تے انہوں گھٹ پانی دا نصیب نہ ہوئے, جس بندے نے مسجد دی جگہ لے کے دیتی ہوئے انہوں 2 رکعتاں پڑھن دی اجازت نہ ہوئے, اور جیڑے بندے نے جناب مسجد دی جگہ خرید کے دیتی ہے لیکن نماز پڑھنی نہیں, وقت دا حکم نرانے. اللہ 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 سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو اینا باغیاں نے اینا بیمانہ نے حضرت عثمان دے بارے سازشاں کر کر کے اینا ظالمہ تے بیمانہ نے اینا محاصرہ کی تے گھیرا پایا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ نے حضرت حسین اور حسن رضی اللہ تعالی عنہما اینا واقعہ جاؤ جا کے عثمان دے دروازے تے کھڑے ہو جاؤ, سیکیورٹی کرنی ہے, حفاظت کرنی ہے. یہ انہاں نو پیغام ہے جڑے آندے نے صحابہ آپس دے اندر محبت نہیں سن کر دے, علی اپنے پتر بھیج رہے نے جاؤ جا کے عثمان دی حفاظت کرو. حضرات جس بندے نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اینا بیمانہ باغیاں نو اسلام دے اندر 3 بندیاں نو قتل کیتا جاندا ہے. ایک جڑا شادی شدہ ہو کے بدکاری کرے, دوسرا کلمہ پڑھ کے تے مرتد ہو جاوے. 2 بندے اے نے. سیدنا عثمان فرماندے نے میں نہ اسلام دائرہ اسلام چ آ کے بدکاری کیتی ہے, نہ میں دائرہ اسلام تو پہلوں بدکاری کیتی. مینوں خواب و خیال بھی نہیں آیا, وہم و گمان بھی نہیں ہویا, اور میں کلمہ گو بھی ہاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا عثمان بن عفان اینا ظالمہ نے اینا بیمانہ نے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے گھر دا محاصرہ کیتا ہے, گھیرا پایا ہے جناب پچھوں دی یا چھت ٹپ کے گھر دے اندر آگے نے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قرآن دیاں تلاوتاں کر رہے نے, پڑھ دے کی نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. اے بیمان اے ظالم جناب انج کر کے گھر دے اندر داخل ہو گئے نے. انہاں نے وڈیری عمر دا بابا ہے, عمر 80-82 سال ہے, داڑھی نو پھڑ کے جھنجھوڑیا کھچیا, ایک ظالم پیچھے ہویا, دوسرے نے میرے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے سر دے اندر کوئی ایسی چیز ماری, سر دے نال جناب دا وہ لوان ہو جاندا ہے. ایک اور ظالم اگے آیا, انہیں کھبے کان دی کان پڑی دے تلے نیزہ ماریا.
سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ لو لعان کو جاندے نے ایک اور ظالم اگے بڑھیا اللہ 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 اے ظالم نے تلوار دا وار کیتا ہے سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ نے اپنی جناب انج کر کے ہاتھ اگے کیتے نے انہاں نو تے اے سی کہ دشمن بھی ویری بھی عورت دا تیاں دا بیٹیاں دا حیا کر جاندے نے انہاں ظالماں نے اے نہیں ویکھیا کہ بیوی نائلہ دیے انہاں نو تو اے سی کہ شاید میرے اگے آیا میرے میاں جی بچ جان شاید میرے اگے آیا میرے آنکھیاں عثمان نو چھڑ دین لیکن ظالم نے بے ایمان نے انہیں کہور نے جناب سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی بیوی نائلہ دے تلوار انج چلائیے کہ 4 انگلیاں کٹ کے زمین تے گر جاندیاں نے تے تلوار سیدنا عثمان ذوالنورین دی گردن نو جا لگ دیے زمین تے گر جاندیے انج کر کے جناب گر دے نے تے پڑھ دے کی نے سبحان ربی العظیم وار اور ہو گیا آخری ساوانے قرآن دیاں تلاوتاں فرما رہے نے تے پڑھ دے کی نے بسم اللہ الرحمن الرحیم فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ جناب خون جیڑا ہے قرآن پاک گواہیاں دے گا اللہ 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 میرے بھائی میرے برادر ظلم دی انتہا ایتھے ہی نہیں ظلم دی ایتھے ہی بس نہیں اینا ظالمہ نے اینا بیمانہ نے آکیا اسی عثمان دا جنازہ بھی نہیں اٹھن دیاں گے اسی لاشا بھی نہیں اٹھان دیاں گے اللہ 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 او یارو ویکو جیڑا بندہ آپ دیندارے آقا دا دمادے دورا 2 بیٹیاں دا نکاح میرے آقا دے صلاۃ و سلام دیاں دے عثمان دے نکاح دے اندر نے آج ویکو اے ظالم اے بیمان اے کافر میرے عثمان دا جنازہ بھی نہیں اٹھام دے رہے 1 نہیں 2 نہیں 3 دن گزر گئے نے عثمان دا لاشا بے یارو مددگاری کر دے اندر پہ آئے اللہ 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 میں دسنا اے چانا گجران والا دے عباسیہ اے جیڑا دین ایمی نہیں تیرے میرے تک آیا اے بڑیاں مشکلانے بڑیاں قربانیاں دے نال آیا اے نا ظالمانے اے نا بیمانہ تے کھاورانے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے لاشے نو بھی نہیں اٹھن دے رہے آخر نبی دیاں بیویاں نے آکھیا کہ اگر تساں عثمان دا لاشا نہ اٹھن دیتا تے اسی اپنیاں برکے لا کے اپنے جناح پردے اتار کے میدان دے اندر آ جاواں گیاں اسی لڑائی کرن واسطے میدان دے اندر آ جاواں گیاں اینا سمدھیا اگے تے علی پاک نے تلوار نے عام چوبار کڈی سی عثمان نے منع کر دیتا اگر نبی دیاں بیویاں آ گئیاں تے کم خراب ہو جانا ہے مسئلہ جناب خراب ہو جانا ہے اینا کیا رات دی طریقی دے اندر عثمان دا جنازہ چکو آج کوئی خطیب آوے آج کوئی ممبر دے اتے جناب مولانا صاحب آن آج کوئی ایم پی ایم این اے آوے آج کوئی وزیر آوے آج کوئی مشیر آوے رب اکبر دی قسمیں او دیتے پھول پتیاں چھٹیاں جاندیاں نے او دیتے پھلان دی برداشت برسات کی تھی جام دیئے او دیتے غلاب سٹے جام دینے میں صدقے تے قربان جاواں عرش والیا تیریاں مرضیاں نے تیرے دین دا خادمے تیرے دین دا نوکرے تیرے نبی دا دمادے رات دی طریقی دے اندر جنازہ اٹھایا ہے رات دی طریقی دے اندر جنازہ اٹھایا ہے اینا ظالمانے اینا بیمانہ نے پتھران دی بارش شروع کر چھڑیے اینا بیمانہ نے جناب عثمان دے لاشے دے اتے
پتھر برسانے شروع کر دیتے نے۔ اللہ میری توبہ، اے بس نہیں، اے تی ظلم تھی بس نہیں۔ حضرت عثمان نو غسل نہیں دیتا، کفن نہیں پہنایا، اسی طرح خون جسم نو لگیا جمیا ہویا ہے، قبرستان تھے ولے لے جام دینے۔ اللہ اللہ 13 یا 14 صحابہ نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو دفنایا۔ او یارو آج اسی کسے دا جنازہ اٹھا کے جائیے، میت دا بڑی احترام کرنے سفید لباس پہنانے لیکن دماد رسول جا رہے ہیں، دنیا تو جا رہے ہیں تے پتھران دی برشات ہو رہی ہے۔ اللہ اللہ تے صاحب دل بڑی پیاری ترجمانی فرماندہ ہے، آندہ عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں۔ 40 دنام دا پیاسا، 40 دنام دا پیاسا مخدوم اور کوئی نہیں۔ ملیا نہ کردا پانی، ملیا نہ کردا پانی، ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا۔ اللہ اللہ اور میرے بھائی میرے برادر، جنازہ اٹھایا گیا ہے تے انہاں پھل پتیاں نہیں، اٹھیا جدوں جنازہ، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے سن، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے سن۔ جنہ شہید کیتا، جنہ شہید کیتا، او ٹولا ہے ابن سبا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا۔ عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں۔ 40 دنام دا پیاسا، 40 دنام دا پیاسا مخدوم اور کوئی نہیں۔ ملیا نہ کردا پانی، ملیا نہ کردا پانی، ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ اور پانی نہ دے کوئی، پانی نہ دے کوئی، پہرے لگائے گئے سن، پانی نہ دے کوئی، پہرے لگائے گئے سن۔ اٹھیا جدوں جنازہ، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے سن۔ جنہ شہید کیتا، جنہ شہید کیتا، او ٹولا ابن سبا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ اس لئے تے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ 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 فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔
اللہ اللہ میرے بھائی میرے برادر، اے 18 ذی الحجہ 27 ذی الحج نو ایک بڑا ہی علمبردار جدا نام سن کے شیطان راواں بدل جاندا ہے، جدا نام سن کے شیطان اپنے رستے تینج کر لیندا ہے، جدا نام سن کے شیطان اپنے راہ بدل جاندا ہے۔ انہاں ظالماں نے انہاں کافراں نے ابو لولو فیروز مجوسی اگ دا پجاری سیدنا عمر رضی اللہ تعالی عنہ فجر دی نماز پڑھان واسطے آ رہے نے، اے جناب اپنی تلوار نو زہر دی پان چاڑ کے ممبر محراب تے تھلے لکے ہے۔ امیر المؤمنین نے نماز شروع کروائیے، امیر المؤمنین نماز شروع کر دینے، اے ظالم نکلے ہے، انہیں اپنا 2 تاری خنجر زیر ناف تے بر تے وار کیتے، حضرت عمر زمین تے گر جام دینے، صحابہ کچھ صحابی وضو کر دے سن پہ، اے بھائی امام نے سمجھیا میں قابو آ جانا ہے، اسے خنجر دے نال یہ جہنم واصل ہو گیا۔ اے ذی الحج دا مہینہ ہے، اے دے اندر اسلام نو بڑا نقصان پہنچیا۔ ایک تے سیدنا عثمان بن عفان شہید ہو گئے، دوسرا حضرت عمر نو زخمی کر دیتا گیا۔ یکم محرم نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے۔ حضرات میں اے دسیا سی کہ میرے آقا دیاں گلاں انج نے جویں قرآن دیاں آیتاں نے۔ احد پہاڑ دی چوٹی تے کھلو کے میرے آقا نے آکھیا اثبت احد فإنما علیک نبی وصدیق وشہیدان، احد تینوں نہیں پتا تیرے تے ایک نبی سوارے، ایک صدیق تے 2 شہید۔ حضرت عمر حضرت عثمان اے دوویں اللہ رب العالمین نو پیارے ہو گئے۔ اس لیے میں آکھیا قرآن انجے جویں میرے نبی دیاں باتاں نے، میرے نبی دیاں باتاں انج نے جویں قرآن دیاں آیاتاں نے، نہ میرے نبی دیاں باتاں دے اندر شک ہے نہ قرآن دیاں آیاتاں دے اندر شک ہے۔ میرے آقا بھی ادوں بول دے نے جدوں وحی کیتی جاندی ہے۔ اللہ کولو دعا ہے کہ اللہ مینوں توانوں دین دار بنائے، دین دی سمجھ عطا فرمائے، صحابہ دا تابعدار فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔